السلام علیکم، کی حال ہے سجنو؟ میں ہاں تہاڈا سرفراز بھٹی۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، اج اپنی کار لے کے آئے آں، ہونڈا کرولا، کرولا کار لے کے آئے آں اج۔ تے اج ایہدا کم کم کروانا سی۔ میں کہیا چلو اج چھٹی ہوئی اے، اج چھٹی ہوئی اے تے اج ذرا کم کم کرا لیاویے۔ ایہہ مڈگارڈ مڈگوڈ ایہدے ٹھکے ٹھکے سی۔ ایہہ ویکھو، ایہدے مڈگارڈ نا ٹھکے ٹھکے سی، مڈگارڈ ایہدے پچھے اے۔ ایہہ ویکھو، ایہہ پچھے سارے خراب ہوئے ہوئے سی۔ ایہہ وی ٹٹا تے سارے دوواں پاسے پھیر ماری واہوا بوا تاں واسطے۔ تے نال ایہدی شیٹ شوٹ لوان لگے آں۔ ویکھو، ایہہ شیٹ اے، ایہہ گڈی دا چیک کرو۔ تے اک ایہہ شیٹ اے، ایہہ شیٹ جیہڑی کہندے لگدی اے اگے، تے ایہدے نال اوہ تہاڈے ٹائر ٹور وی بچے رہندے نیں، نال تہاڈی گڈی گڈی وی بچی رہندی، گھٹا مٹی توں سارا کجھ، بارش بورش توں۔ تے اوہ ویکھو بھائی صحیح کردا پیا، نال بھائی ہوری نیں، تے بھائی ہوری صحیح کروا رہے نیں۔ انشاءاللہ گڈی تے کروا کرو کے فیر ذرا کو کروانا اے ایہنوں۔ اج ایہنوں لشکا کے جانا اے۔ ویکھو بڑا بھیڑا گڈی دا حال ہویا۔ ایہہ ویکھو، بڑی بڑی مٹی بڑی ہوئی اے تے اج انشاءاللہ ایہدی جا کے سروس وی کروانے آں۔ پہلے کم کروا کے اس توں بعد ایہدی سروس سروس کروانی اے۔ انجن ویکھو، انجن بالکل سیٹ اے۔ تے ماشاءاللہ پوری گڈی ہیوی رکھی اے تے اج ذرا کو ایہنوں اپنے لشکا دینا، فل لشکا۔ پیسے تے لازمی جے، شیٹاں لوانیاں لوا لو، کوئی گل نہیں۔ اوہ شیٹ وی لازمی جے، پیسے نہیں لوانے۔ شیٹ شوٹ اے تے ہن ایہدا انجن شیٹ اے صحیح۔ انجن دی شیٹ لوانی اے۔ اوہ منی جائے گی، اوہدی ٹینشن نہ لو۔ ہاں، اوہ منی جائے گی۔ ٹھیک اے۔ ہاں جی، جیہڑیاں صحیح نیں، اوہ صحیح نیں۔ پچھے۔ بس صحیح اے، گزارا وی کر لئیے۔ ابھی ٹھیک چل گیا، کوئی گل نہیں، چلنا نہیں ہے۔ اب ویکھو نا۔ لو جی، اوہ وی کم ہو رہیا تے انشاءاللہ کم کروا کے تے فیر چلنے آں۔ ایہدا کم کروا کے فیر چلنے آں، فیر جا کے ذرا اج اپنی پراڈو نوں لشکا دینا، فل فل لشکا کے جانی اے۔ گھٹا شٹا واہوا چڑھیا، جا کے لشکا، ایہہ کم کروا کے تے فیر انشاءاللہ ایہنوں جا کے سروس کروانے۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، پہلے مڈگارڈ صحیح کروا کے آئے آں تے ہن ایہہ ویکھو، ہن الائنمنٹ گڈی دی کروان آئے آں تے ایہہ گڈی دے وچ بیٹھے آں تے اج انشاءاللہ اپنی گڈی، پہلے بمپر بمپر صحیح کروایا نے تے ہن اسی کروان لگے آں ایہدی الائنمنٹ صحیح۔ تے ایہہ ویکھو، الائنمنٹ کردے پئے نیں۔ ایہہ سارا اتے ویکھو، سارا اتے ٹائر ٹور تے دتا اے، گڈی چکیندی پئی، یعنی گڈی چک چھڑی اے تھلیوں۔ تے تہانوں دکھانے آں تھلے وی، مطلب کیویں گڈی چکدے نیں۔ تھلے لگا ہونا ایہناں دا دوجا، کی ناں اے، جیک جوک ایہناں لایا ہونا اے۔ تے نالے تہانوں اج دکھانے آں الائنمنٹ کیویں کردے نیں، گڈی دی مشیناں دے نال الائنمنٹ کردے نیں، تھلوں چک کے نا تے چیک چوک کردے نیں۔ ایہہ ویکھو، گڈی دے وچ اپنی ویڈیو چل رہی اے۔ ایہہ اپنی ویڈیو چل رہی، جیہڑی داتا دربار صاحب گیا سی، پورے بھراں نال ویڈیو چل رہی اے۔ تے فل اے ویکھو، اج نال انشاءاللہ ٹائر گھومدا پیا، تھلے کردے پئے نیں الائنمنٹ تے ٹائر گھومدا پیا، سارا کجھ ہوندا پیا۔ گیئر دے وچ گڈی سی، گیئر دے وچ گڈی سی تے گیئر دے وچ گڈی کڈھی اے۔ تے تھلے چیک چوک کردے رہندے نیں، ویکھو ٹائر گھومدا پیا۔ تھلے چیک چوک اتے چک کے نا تے تھلے چیک چوک کردے نیں۔ تہانوں دکھانا واں تھلے، تھلے جیہڑا ایہناں جیک لایا ہوندا نا، اوہ تہانوں دکھانا جیک۔ اوہ مشین بند کر چھڈی آ، ہن اندر والی چیک کراں۔ اندر توں سارا چیک کرن لگا۔ ٹائر گھما گھمو کے نا، مطلب سارا اتے آ ویکھو رکھیا ایہنوں تے الائنمنٹ کیویں چیک کردے آ۔ اندر بھائی بہہ کے لگا، ٹرین نیں نا، ٹرین نیں بالکل، تاں واسطے۔ اوہناں دا کم وی ماشاءاللہ ہے وے الائنمنٹ کرن دا۔ اک بھائی تھلے وڑیا تے اک اتے وے۔ ایہہ اپنی الائنمنٹ کردے کردے پئے آ۔ فیر انشاءاللہ الائنمنٹ کروانے آں، فیر جا کے گڈی سٹوانے آں۔ تے ایہہ ویکھو، ایہہ نال سروس سٹیشن تے ایہہ ساڈا شاہدرہ ہے، ایہہ ساڈا شاہدرہ ہے۔ شاہدرہ ماشاءاللہ کم کم ہو رہیا تے اوہ انشاءاللہ وی ہو جائے گا تقریباً ایہہ مہینے دے اینڈ تک، ایہہ کہہ رہے نیں، ایہہ دسمبر دے اینڈ تک انشاءاللہ سارا کلیئر ہو جائے گا۔ ایہہ دیکھو، ایہہ شیخپورہ روڈ ہے، ایہہ شیخپورہ روڈ تے سارا بنیا ہویا۔ شیخپورہ روڈ وی ایہناں سارا بنانا ہے، ایہہ وی ڈھایا ڈھویا ایہناں، اوہ وی کٹایا تے مطلب سارا نواں ایہناں بنا دینا وا پورے۔ تے ایہہ ویکھو، ایہہ اسی تے انشاءاللہ چلنے آں ہن، اپنی گڈی the service سروس کروانے آں اوتھے جا کے اپنے محلیوں۔ تے کھانے پینے دی بھکھ لگی ہے، تے نکلنے آں انشاءاللہ ہن۔ تے ایہہ ویکھو پچھے بھائی پچھلے ٹائراں دی ہوا چیک کر رہیا، اگلے دے وی سارے۔ دھپ کے باہر آ گئی۔ ایہہ ویکھو کرولا کنی گندی ہوئی سی تے ہن دھوتی ہے کار واش دے پمپ دے اتے۔ تے ہن دھوائی ہے تے ہن صاف صوف کردے نیں تے فیر انشاءاللہ چلنے آں گھر۔ بابا دیر دے نکلے آں، 2 گھنٹے ہو گئے نیں تے چلنے آں بابا، بڑی دیر دے ہو گئے سی۔ 2-3 گھنٹے ہو گئے نکلے آں گھروں تے انشاءاللہ چلنے آں ہن گھر۔ بس ہن ایہہ دھپ گئی ہے۔ ہن تہہ ویکھو کیویں لشکدی پئی۔ سامان سمون باہر کڈھیا سی، ہن سامان رکھنے آں تے بس ہن چلنے آں تے انشاءاللہ فیر گھر جا کے تہانوں ملنے آں۔ بالکل صاف ہو گئی۔ بھائی ہوری کپڑا ماردے پئے نیں، بس کپڑا مرینا چل پا۔ بالکل اوکے ہو گئی ہے۔ اگوں تہانوں دکھا دئیے۔ ویکھو، بالکل پہلے کیویں گھٹا پیا سی تے ہن بالکل اوکے۔ ایہہ لشکن لشکن لگ پئی۔ بس روپیہ لگا ہووے تے ہر شے ای لشکدی ہے نا۔